الحمد لله نحمده ونستغفره ونؤمن به ونتوكل عليه ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا ومن يهده الله فلا مضل له ومن يضلله فلا هادي له ونشهد أن لا إله إلا الله وحده لا شريك له ونشهد أن سيدنا ومولانا وهادينا ومرشدنا محمدا عبده ورسوله أما بعد فإن أحسن الحديث كتاب الله وخير الهدي هدي محمد صلى الله عليه وسلم وشر الأمور محدثاتها وكل محدثة بدعة وكل بدعة ضلالة وكل ضلالة في النار أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم تبت يدا أبي لهب وتب ما أغنى عنه ماله وما كسب سيصلى نارا ذات لهب وامراته حمالة الحطب في جيدها حبل من مسد وقال الله تبارك وتعالى في مقام آخر ملعون أينما ثقفوا أخذوا وقتلوا تقتيلا اللهم صل على محمد وعلى آل محمد
محمد وعلى آل محمد وبارك وسلم وصل عليه. حمد ثنا اللہ جل جلالہ واسطے، درود و سلام امام الانبیاء حبیب خدا فخر انسانیت محسن اعداء یعنی دشمنوں کے بھی محسن، پتھر مارنے والوں کو دعائیں دینے والے امام اعظم پیغمبر اعظم پوری کائنات دے قائد اعظم حضرت محمد رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وآصحابہ وسلم واسطے، میرے پیارے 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 بھائیوں، محترم ساتھیوں، بزرگوں، اور جتھوں تک میری آواز پہنچ رہی ہے، میری قابل صد احترام ماؤں معززات، بہنوں، عزیز طلباء کرام و معززات طالبات، اللہ دی بارگاہ دے اندر دعا ہے کہ مالک الملک اپنی رضا رحمت نال میرا تہاڈا خطبہ جمعۃ المبارک دے اس درس و تدریس دے سلسلے دے اندر کٹھیاں مل بیٹھنا، قرآن و سنت دی تعلیم تو آگاہی کرنا، آگاہی حاصل کرنا اللہ تبارک و تعالی اپنی بارگاہ جزیلہ اندر قبول و منظور فرمائے. اللہ کرے اسی مسلمان جویں قرآن و سنت دا، قرآن اور حدیث دا، اللہ اور اللہ دے رسول دا نام شوق ذوق نال لینے آ، عقیدت رکھنے آ، ایویں اللہ سانو عمل کرنے والا اور عقیدہ درست رکھنے والا مسلمان بنا دے وے. یاد رکھو، اگر عقیدہ صحیح نہیں، کوئی عمل قابل قبول نہیں، حج کرو، نمازاں پڑھو، صدقات خیرات کرو، روزے رکھو، تہجدہ پڑھو، جدو تک عقیدہ توحید اور رسالت دے بارے اندر مضبوط نہیں، اور تیرے ہر عمل اندر طریقہ مصطفیٰ دا نہیں، اور تیری زندگی دے اندر مسلمان اگر نماز نہیں، نماز دی پابندی نہیں، اور تیری زندگی دے اندر رزق حلال اور صدق مکال نہیں، یہ ایسے اصول نے کہ جنہ دے ناک منن والا انہ چو کوئی ایک عمل بھی مفقود ہو جاندہ ہے، او دے عمل سارے دے سارے زیرو زیرو تے رہندے نے، بیلنس نیکیاں دا نہیں بڑھ سکدا. اگر چاہندے ہو کہ نیکیاں دا بیلنس بڑھے، ان چیزاں دے اتے پختہ ایمان لے آؤ اور عمل اندر اپنے آپ نو مسلمان ثابت کریے، عملاً مسلمان بنیے، تو پھر تیری چھوٹی جی نیکی راہ جاندیا ہوں ایٹ روڑا کدھر پیا ہے کدھر ٹھڈا نہ لگ جاوے، اگر وہ پرا اٹھا کے پھینک دے میں سائڈ تے، اللہ تیرا یہو عمل قبول کر کے تینوں اللہ جنت دے دے گا. ہاں ہاں سن ذرا میرے پیارے بھائیو، توجہ فرمانا، مضمون تے پتہ نہیں کون کون سے اچانک مطلب وچ آپ جناب ہاں جی ایسے حالات پیدا ہو جاندے رہے، اچانک خطاب کرنا پیندا ہے، مضمون بیان کرنا پیندا ہے. دو تین دن پہلے تو میں مضمون تیار کر رہا، قرآن و سنت دے دلائل اکٹھے کر رہا اور تفسیرہ چھان ماریاں، احادیث دا مطالعہ کرنے تو بعد میں اس نتیجے سے پہنچیا کہ میں اج بیان کراں اللہ دی توفیق نال تحفظ ناموس رسالت. صلی اللہ ہو کہہ دو صلی اللہ ہو، بغیر تمید دے بیان شروع کرن لگے ہیں انشاءاللہ. اللہ دی مہربانی نال اسی 30 منٹ دی بجائے 30 منٹ تو بھی اسی 2-3 منٹ پہلے خطاب شروع کر دیتا سی اللہ دی مہربانی نال، اور انشاءاللہ اس طرح 25 منٹ ہون گے تقریباً، 1-2 منٹ اگے پیچھے اسی بیان بند کر دیا گے 1:25 منٹ انشاءاللہ. ادھر ویکھنا بھائی، توجہ فرمانا ذرا غور نال بات نو سنیا جے، تحفظ ناموس رسالت، سب کہہ دو صلی اللہ ہو، پیارے نبی دی رسالت دا، میرے نبی دی عظمت دا، میرے نبی دی حرمت دا، ناموس حرمت عظمت عزت، میرے نبی دی جناب ہاں جی رفعت اور بلندی، اینو کیا جاندا ہم مانا لفظ نے، کئی کہندے نے حرمت دا پتہ نہیں کی مانا، حرمت مانا او چیز جڑی بڑی عزت اور بڑے احترام والی، حرمت حرمت رسول، رسول صلی اللہ علیہ وسلم دی عزت، عزت رسول، عظمت رسول، رسول ناموس رسول صلی اللہ علیہ وسلم. جی میرے پیارے بھائی، اللہ اکبر، اللہ بات شروع کریے ابتدا تو، میرے اور تہاڈے پیارے محبوب محمد
پھر کہہ دو پھر کہہ دو تم نہیں آیا صلی اللہ علیہ وسلم میرے تیرے پیارے نبی نے یعنی اعلان نبوت فرمایا ہے اللہ نے جو حکم ارشاد فرمایا ہے وہ بات پہلے سنی ہوئی ہے طائف کا مظلوم مبلغ دے اندر میرے نبی پہلی بڑی تو فارغ ہو کے آئے سیدہ خدیجہ الکبرا انہوں نے چادر اڑائی میرے نبی نے خدا کیا زم ملونی آپ نے خود فرمایا خدیجہ تو میرے تے کمبل اڑا خدیجہ نے کمبل اڑا دیتی دلاسے اور تسلیاں دیتیاں بات دور نہ نکل جائے اگے میں ٹورنا ہاں جی میرے نبی لمبی نیند سو گئے جدو بیوی ہو جی غمخار مل جاوے پھر بندے دی نیندر کیوں پوریاں ہو سیدہ خدیجہ رضی اللہ تعالی عنہ ایڈیاں تسلیاں دیتیاں میرے پاک نبی نو اس قدر میرے پیارے محبوب نبی صلی اللہ علیہ وسلم بارے دے اندر جو ریمارکس بیان فرمائے نے سیدہ خدیجہ نے جو بول بولے نے سبحان اللہ گویا کہ موتی رولے نے اللہ اکبر بول بولے سیدہ خدیجہ نے پھر میں وہ موتیوں دا کیوں نہ تذکرہ کر دوں انک لتصل الرحم وتحمل الکلا وتکسب المعدوم وتقری الضیب وتعین علی نوائب الحق کلا والله کلا والله ما يخزيك الله ابدا اے موتی رولے سیدہ خدیجہ انہاں دیاں تسلیاں میرے نبی نے ویکھیاں حضور تے چادر اڑا دتی گئی تسلیاں دلاسے دے دتے گئے میرے نبی دا حوصلہ بڑھا دتا گیا اللہ دے نبی نو ذہنی سکون ہویا تے آپ لمبی نیند سو گئے میرے نبی سوتے ہوئے نے تے جبریل آ گئے عرش والے دا حکم آ گیا اللہ فرما دے یا ایوہ المدثر قم فانذر وربک فکبر حکم آ گیا آسمان والے دی طرفوں سنیو چادر ہونے والے پیغمبر چادراں اتار دیو قم کھڑے ہو جاؤ میرے محبوب کھڑے ہو جائیے اور فرمایا فانذر لوگوں کو جہنم کی آگ سے ڈرائیے وربک فکبر اپنے رب کی بڑائی بیان فرمائیے میرے نبی اٹھے کھڑے ہو گئے اللہ دا حکم سی نا اللہ دا حکم سننے تے بعد جو فرشتہ ہوئے نبی ہوئے نبیاں دا امام ہوئے ولی ہوئے مسلمان تے ہندہ ہی اللہ دا متی تے فرما بردار نبی عظمتاں تے شانہ دیتیاں اللہ نے پیارے محبوب نو لیکن اللہ دا حکم دا ہر انسان پابند اللہ دے حکم دی پابندی کرے گا درجات ملیں گے بلندیاں ملیں گی نبی سنی اللہ دا حکم سن کر کے اٹھے اللہ دی کبریائی واسطے میرے نبی ساری زندگی اٹھے ہی رہے کمر بستہ ہو گئے پیارے نبی جی جی کوہ صفا تے چڑھ جاندے نے میرے نبی پہاڑی تے چڑھ کے لوگاں نوں کٹھیاں کردے نے سارے قریشی آ گیا بلاب آ گئے دوسرے تیسرے سارے دے سارے قریش مکہ مشرکین مکہ سب آ گئے میرے نبی صلی اللہ علیہ وسلم آپ فرما دے نے دسو میں اونچی جگہ تے کھڑا ہویا اگر میں تہانوں آکھاں تو میرے پچھوں بہت بڑا لشکر تو آڑے تے حملہ آور ہون لگے آئے دفع تن شب خون مارن لگے آئے حملہ آور ہو جائے گا کیا تسلیم کر لو گے سارے نے یک زبان آکھے آئے کہ جناب قالو ما جربنا علیکا الا صدقا مرارا
واہ واہ سونیا سجدوں میں ازمایا اے گل دا پکا تے سچا تے سچا پایا اے جدوں وی ازمایا سونیا سونیا تہانوں جدوں وی ازمایا اے گل تا پکا تے سچا تے ستھرا ہن اپنی گل نوں پاونے والا جھوٹ تے کدی تہاڈی زبان چ سنی نہیں اے اللہ اکبر اللہ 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 میرے نبی صلی اللہ علیہ وسلم نے فرمایا اگر اتنا ہی میرے تے یقین کر دیو تے اے گل جڑی میں کہن لگیا اے وی اوویں سچی اے جویں میں سچا اے گل سچی کیوں جی جویں میں سچا ایویں گل وی میری سچی جویں میں شان اندر اچا تے گل وی میری اچی تے امت بنے تے امت وی ساری امتاں چ اچی سبحان اللہ جی میرے پیارے بھائی غور نال بات رو سنیا جے گل کتھوں تک پہنچ گئی الحمدللہ ادھر ویکھیا ذرا میں عرض تے کر رہا سا ادھر میرے نبی نے اعلان فرمایا اگر اے گل سچی ہے تے میری اے بھی گل سچی ہے جڑی میں اگلی آکھن لگیا آپ نے فرمایا قولوا لا الہ الا اللہ کہہ دو لا الہ الا اللہ تفلحوا تملک العرب والعجم کامیاب ہو جاؤ گے عرب و عجم دے مالک بن جاؤ گے بس سب تو پہلا گستاخ نمبر ون پہلا گستاخ اٹھ کے بولیا سب تو پہلا گستاخ رسول کہندا کیے تب اللہ کا تب یا محمد صلی اللہ حضور دا سدا چچا بولیا جے اللہ اکبر ابو لاب گستاخ نمبر ون بولیا جے کئی میرے نبی دے سب تو ایک نمبر گستاخ نو اپنا امام بنائی پھر دینے اللہ اکبر اللہ اللہ نبی دا چچا ہوئے بیٹا ہوئے بھائی ہوئے باپ ہوئے اگر نبی دے آکھے نہیں لگدا نبی دی گستاخی کردا اے او گستاخ مسلماناں دا انہاں نال کوئی تعلق نہیں ایہو جے گستاخاں نال تعلق نہیں اے میں عرض کر رہا سا اللہ دے پیارے نبی صلی اللہ علیہ وسلم نے بات سنی اللہ دے نبی خاموش ہو گئے اے کہندا لہذا جماعتنا کہ اس واسطے سانو ایتھے بلایا سی ابو لہب کہندا تب لک تب یا محمد محمد صلی اللہ علیہ وسلم معاذ اللہ تیرے ہاتھ ٹوٹ جان میرے نبی چپ نے عرشاں والا آپ بولیا اللہ اکبر اللہ نے فرمایا تبت ید ابی لغب وتب وابو لہبا کمینیا تیرے دوویں ہاتھ کیوں نہ ٹوٹ جان یعنی چچا جناب تباہ و برباد کیوں نہ ہو جائیں یعنی اللہ نے فرمایا تیرے دونوں ہاتھ کیوں نہ ٹوٹ جان اور جناب ہب تب ہو رہی ہے تبت ید ابی لغب وتب ما اغنا عنہ ماله وما کسب سیصلى نارا ذات لہب ہب تھب ہو رہی ہے کیوں جی اللہ دے قرآن دا انداز ایسا ہے نہ دیکھو تباہیاں مچ گئیاں گستاخ رسول دیاں بربادیاں ہو گئیاں عرشاں والے نے فرمایا اوے ابو لہب کمینیاں انج کیویں آگیا میرے محبوب نوں تیرے دوہاں تے کیوں نہ ٹر جاں جا جا اللہ فرما دینے ماں اغنا عنہ مالہ وما کسب تیرے سارے عمل برباد ہو گئے نبی دے گستاخ دا کوئی عمل بھی نہیں رہندا نبی دا گستاخ واجب القتل نبی دا گستاخ ایڈا گناہگار او دی نیکی بھی نہیں اودے پلڑے تے رہندی سنو اللہ کریم نے فرمایا سیاس فرمایا ما اغنا عنہ مالہ وما کسب جا تیرا سارے دا سارا کمایا ساری تیری کمائی تے پانی پھر گیا صفائی ہو گئی جی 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 سیصلى نارا ذات لہب وقت آن والا ہے جہنم دی اگ دے گاریاں دے اندر
تے جھونک دتا جائے گا اے ویکھو گستاخ رسول دا انجام کی اے میں نموسے تعفد نموسے رسالت دی بات کرنی اے نا الغرض میرے نبی صلی اللہ علیہ وسلم دی اس جناب قرآن پاک دی جس سورت دے اترن تو بعد سورت جناب لہب اتری او دا نام لہب رکھ دتا گیا اے ابو لہب دے بارے دی اندر اے سورت اترائی بس جناب ان پھر اتنی ذلت امیز موت آئی ہے اتنی ذلت امیز او دے نا او دے جناب او دی موت واقع ہوئی ہے نا جنگ بدر دی اندر بڑے بڑے سردار مارے گئے جڑے اسلام دی دشمنی دی اندر ابو لہب دے ساتھی سن انہاں دا رنج اتنا زیادہ ہویا 7 دن تو زیادہ اے زندہ نہ رہ سکیا اینو تاؤں میں جدا گھیرے آئے کہ جناب گھر والوں نے اینو چھڑ دیتا ہے اچھوت دی وجہ کر کے جناب سانو تاؤں نہ لگ جائے یعنی اس واسطے گھر والیاں چھوڑ دیتا ہے مرنے تو بعد ایدی لاش تل دن تک پئی رہی کوئی قریب نہ آیا بلاخر جی لوگ جناب اینا دے بیٹیانو جناب کوسے لگ گئے اے گلی سڑی لاش بدبو پھیلنے لگ گئی ہے لوگاں نے آکھیا اے بیٹے کیسے نے تانے دن لگ گئے کہ پیو دی لاش نو دفنایا بھی نہیں جا رہا اینا نے جناب ایدے بعد تانے سننے دے بعد کچھ حبشیاں نو اجرت تے بلایا اجرت دے کے مزدوری دے کے انہاں نے کھچ کر کے گڑے دی اندر لاش نو سٹے آئے اتھے پتھر مٹی باگے نو دبا دیتا گیا ہے الغرض میں عرض کر رہا سا او دی بیوی او لوگو انج مری ہے او دی موت نشان عبرت بن گئی ہے قرآن نے بھی آکھے آئے و امرتو حملت الحق طب في جيدها حبل من مسد ایسی تیری بیوی جناب جڑیاں لکڑاں دا گٹھا جو کیاری ہوئے گی نا رسی لکڑیاں دی گٹھ والی او دی گردن چ پہ جائے گی او تھی پھانسی لگ جائے گی اللہ اکبر اے پھر مری جو قرآن نے آکھیا پورا اللہ جو فرمایا پورا کر کے لکھایا میرے نبی دے جو بول نکلے اللہ نے میرے نبی دے بولاں دا بھی پوری ترین ترے نال اللہ نے انہاں دا بھی پہرا دیتا ہے انہاں تے بھی پورے اگ میرے نبی نو ثابت کر دیتا ہے الغرض میں عرض کر رہا سا کہ میرے پیارے بھائیو گستاخ رسول دا سارے دا سارا گھرانا انج برباد ہوئے گستاخ رسول دا سارے دا سارا گھرانا ہی تباہ و برباد ہو گیا ہے جان دے اولا جی اے دا ابو لہب دا بیٹا ہے او دا نام عتبہ ہے عتبہ پیارے نبی دے سامنے دی گزریا میرے نبی صلی اللہ علیہ وسلم دی موجودگی دے اندر حضور دے سامنے میرے نبی دی توہین کردا ہے فضول بکواس کردا ہے غلط جملے بولدا ہے اے دے علاوہ میرے پیارے آقا دی طرف تھکیا وی مگر میرے نبی تے تھک پیا نہیں اللہ دے نبی نے اسے لمے بد دعا دیتی اس کم بخت نو بدبخت نو تو بد دعا فرمائیے آپ فرما دے اے اللہ اپنے کتیاں چو اے دیتے کوئی کتا مسلط کر دے اللہ اکبر اللہ اللہ اے دے بعد جدو اتبا اپنے والد نال یعنی شام دے سفر تے روانہ ہویا ہے اور دوران سفر پڑاؤ ڈالے آ گیا یعنی پڑاؤ ڈالے آ گیا ایسی جگہ تے مقامی لوگاں نے دسے آئے ایتھے جناب بڑے بڑے درم دے آن دے نے لوگاں نو پھاڑ چیر کر کے چلے جان دے نے ابو لہب اپنے ساتھیوں نو کہندا ہے تیرے بیٹے دی حفاظت کرو ایدی حفاظت دا انتظام کرو کیونکہ میں محمد دی بد دعا دا ڈر اللہ اکبر اللہ پتا انہاں نو وی سی سونا پہلے تے بولدا نہیں لب کھولدا نہیں جے کھولے تے اللہ پھر لب دلبا کھلیاں دی ہونٹاں چ نکلے جملیاں دی لاج رکھ لیندا ہے
پتا انہوں نے سی اس واسطے او جناب انہوں پتا سی بدعا ہو گئی ہے دی بچت بچت نہیں ہو سکتی باپ کہندا ہے میرے بیٹے دے حفاظت دے انتظام کرو کیونکہ میں محمد صلی اللہ علیہ وسلم دی بدعا دا ڈر ہے عتبہ نو اونچی جگہ تے سارے تو بلند سلایا گیا آسے پاسے اونٹاں دیا جناب قطاراں نو بٹھا دیتا گیا کوئی چیز آوے تے پہلے او دیر دکھ گرد سارے دے سارے لوگانو سلا دیتا گیا رات دن تیرے دل اندر ایک شیر آیا شیر شیر آیا ایک ہے جی اور سارے انو سنگ دائے مگر کسے کافر تے مشرک وچو گستاخ رسول جیسی گندی بدبو نہیں آ رہی گندی بدبو ہو دی ویکھو ایتھے میں گل کر سکنا میرے پیارے ویر دو ٹوک الفاظ نال بدھ مت اللہ دی زمین تے زندہ رہن دا حق رکھدا ہے کمیونسٹ دہریا اللہ دی زمین تے زندہ رہن دا حق رکھدا ہے سکھ اور ہندو اللہ دی تے زندہ رہن دا حق رکھدا ہے عیسائی تے یہودی اللہ دی زمین تے زندہ رہن دا حق رکھدا ہے مشرک بدترین بدتی اللہ دی زمین تے زندہ رہن دا حق رکھدا ہے آخرت نوں تے حساب ایمان نال تلے گا مگر یاد رکھو بھاوے کوئی مسلمان ہی دا لیبل لگانے والا ہوئے بھاوے کوئی کافر تے ہندو ہوئے گستاخ رسول اللہ دی زمین تے زندہ رہن دا حق نہیں رکھدا گستاخ تحفظ ناموس رسالت توجہ فرمانا ذرا میرے پیارے ویر میں عرض کر رہا سا انہیں پورے پیرے بٹا دیتے گئے رات میں ایک شیر آیا سنگتا پھر دائے سنگتا پھر دائے انہیں جناب یہ بندیاں چو گزرتا کسے نو کچھ نہیں آکھیا اونٹاں دے حصار تو گزرتا ہویا کچھ کسے اونٹ نو نہیں آکھیا بس سب تو انہیں ویکھیا انج انج کیتا کہ بدبو آ رہی ہے اچھی جگہ تو آ رہی ماری چھال ہے جی وہ گستاخ رسول چیر پھاڑ کر کے رکھ دیتا اللہ اکبر اللہ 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 جی میرے پیارے بھائی اللہ فرماوے گستاخ رسول واجب القتل جہنمی مگر ساڈا کلمہ گو جلتی بنان دی کوشش کردا پھر تو یہ تقریرہ ہوں دیاں پھر دیاں نے جنتی ہے وہ پہلا گستاخ سارے گستاخان دا گناہ ایدے سر بھی جائے گا جیڑا ایسا میرے نبی دی گستاخی کرنے والا ہے جنن جیدی بربادی اندر رب قرآن دے رب نے قرآن نازل فرمایا ہے انہوں ساڑا کلمہ گو مسلمان جنتی بنان واسطے کتاباں لکھی پھر دا ہے پوریاں پوریاں دو دو چار چار پانچ پانچ سو صفحہ دیا کتاباں جی پڑیاں کہ جنتی ثابت کرنے واسطے اللہ قرآن کہے جہنمی ہے عرش والا فرمان فرماوے او جہنمی ہے گستاخ رسول واجب القتل اور جناب اے مسلمان کافر تے کافر رہا او دی گل چھڈو ساڈا کلمہ گو مسلمان اونوں جنتی بنا جنوں شک ہوئے نا میرے کول کتاباں ویکھ لوے جنتی میرا مضمون نہیں کیوں میں اس پاسے میرا ذہن ہی نہیں کہ کسے دے خلاف گل کیتی جاوے نہ میں خلاف کدی سوچنا میرے کول دیوبندی میرے کول بریلوی میرے کول احدیث میرے کول تمام کلمہ گو مسلمان جو پڑھن والے ماشاءاللہ میرے پیارے اس واسطے میں عرض کرنا چاہنا میرے پیارے بھائی اللہ دا قرآن جنوں گستاخ آکھے جنوں اللہ دے قرآن دے اندر جنوں جہنمی آکھیا گیا ہے اور جہنم دا بالن سیسلا نارن ذات الحب جہد بات جہنم دی اگ دا مدہ سنایا گیا ہے اللہ فرمایا وقت آن والا ہے جی کی مطلب قیامت تو بعد وقت آن والا ہے تو جہنم دی اگ اندر چھوک دیتا جائے گا عرش والے نے انہوں جہنم رسید کر چھڑیا آسمانا تو قرآن آ گیا مگر مسلمان کہندا ہے اے ایت نا جڑی اے نبی دے چچے دی گستاخی چ اتری لے قرآن اے اکھے نبی دی تو ہی نے اے سورت دے پڑھن نال استغفر اللہ نماز اج نہیں پڑھ دے نماز اج پڑھ دے نہیں کہندے نے اے سورت پڑھو گے تے نبی دی توہین ہوئے گی استغفر اللہ او نبی دی توہین کرنے والے دی حجامت ہوئے گی اینج کہو گے نبی دی تے عظمت بیان ہوئے گی تے نبی دی شان بیان ہوئی ہے کیوں جی توہین کتھوں ہوئے گی اے سنی نا پوری صورت نبی دی شان ہے نبی دے گستاخاں واسطے اے رب دا اعلان ہے اور انہاں واسطے یعنی جہنم دی بھا جہنم دی اگ دے اندر انہاں نو جلایا جائے گا اللہ اکبر اللہ میرے پیارے بھائیو یعنی غور نال ایک بات سنیا جے میں صرف اتنی بات عرض کرنا چاہنا ادھر ویکھو جناب توجہ نال سنیا جے ابو لہب اور جناب عقبہ بن ابی معیط اللہ اکبر میرے نبی صلی اللہ
اللہ علیہ وسلم دے پڑوسی سن، مگر انہوں نے میرے نبی نو رنجانا، میرے نبی نو اذا پہنچانا، میرے نبی نو دکھ دینا، گویا کہ اپنے آپ تے لازم کر لیا سی نا. ہاں جی جناب، ہاں جی ان کفار نے اسلام لے آنے والیاں دی دونوں نو بھی کڑیاں کڑیاں سزاواں دتیاں نے، سمیہ دے دو ٹکڑے کر دیتے گئے نے. یاد ہے نا سمیہ رضی اللہ تعالی عنہا سب تو پہلی شہیدہ سیدہ سمیہ رضی اللہ تعالی عنہا، انہاں دے دو ٹکڑے کر دیتے گئے نے. جناب ادھروں جناب حبیب پھانسی تو پہلے آخیا گیا ہے، اگر تو محمد صلی اللہ علیہ وسلم دی شان اندر ایک جملہ بول دے وے تیری جان بچ جائے گی. حضرت حبیب کہندے سن، جی مینوں تے پریشانی افسوس اس بات تے لگ رہا ہے، میری ایک جان پھانسی تو بعد ختم ہو جائے گی. میں کہنا میری 100 جان ہووے 100 مرتبہ مینو بار بار زندہ کر کے بار بار پھانسی تے لٹکا دیتا جاوے، ہاں جی مینو تے اتنی گل وی برداشت نہیں ہے کہ آقا دے پاؤں دے اندر کانٹا چبھے. اللہ اکبر. اللہ جی حبیب، میرے نبی دی محبت کرنے والا جنت دے بالا خانے دے اندر پہنچ گیا ہے. الغرض میں عرض کر رہا ہوں میرے پیارے ویرو، اس تے واسطے تے عرض کردا پیا نا کہ میرے نبی دی ناموس بڑی ضروری ہے، عزت میرے نبی دی، تحفظ ناموس رسالت دی بات کردے پیا ہاں. الغرض میں دسنا تے چاہنا نا کہ میرے پیارے محبوب پیغمبر حضرت محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم دے حبیب تو بعد میرے نبی دے پیارے بلال نو کتنی تکلیفاں دتیاں گئیاں. شیب ابی طالب دی گھاٹی دی اندر میرے نبی نو 3 سال تک معصور کر کے رکھ دیتا گیا ہے. بالآخر میرے نبی مکہ چھوڑنا پیا، میرے نبی نو مکہ چھوڑ کر کے میرے نبی مدینہ منورہ دی اندر تشریف لے گئے نا. جناب قوت اسلام جویں جویں منظم ہندی چلی گئی، پہلیاں پہلیاں چند جنگا دے اندر کافراں نوں اتنی مار پئی کہ انہاں دے حوصلے پست ہو گئے. ہاں جی ہاں جناب، ادھروں پیارے ہن تے صورت حال انج دی ہو گئی ہے، اگر کوئی بیوی پیارے نبی دی ناموس اندر گستاخی کر دی شان اندر، انہوں شوہر قتل کر دیندا، اور کوئی باپ اگر بیٹا ہے او دا باپ گستاخی کردا ہے بیٹے دے ہتھوں قتل ہو جاندا ہے، بھائی بھائی دا لحاظ نہیں رکھیا جاندا. حضرت علی رضی اللہ تعالی عنہ سیدنا علی فرما دے رہے کہ میں ایک عورت نو ویکھیا پیارے نبی نو گالیاں دتا کر دی سی. اللہ اکبر. پیارے نبی نو گالیاں کڈیا کر دی سی ایک عورت نو ویکھیا، ایک صحابی نے اوہدا گلا کھٹ کر کے گلا دبا کے قتل کر چھڑیا ہے، ہلاک کر دیتا ہے. پیارے نبی کولے بات پہنچی، اللہ دے نبی نے فرمایا یہ خون رائے گا، یہ خون حدر ضائع ہو گیا، ایدہ کوئی بدلہ شدلہ نہیں. جی ابو داؤد دی حدیث ہے جیڑی میں سنان لگے اپنے کورو باتا نہیں. اللہ اکبر. اس واسطے دے میں عرض کر رہا ہوں ایک نبی نا صحابی میرے نبی صلی اللہ علیہ وسلم دا او دی بیوی پیارے نبی نو برا بھلا کیا کر دیئے، گالیاں کڈیا کر دیئے، گستاخیاں کیتا کر دیئے. یہ صحابی رسول بار بار انہوں روک دا ٹوک دا، انہوں بار بار منع کر دا، مگر وہ نہ منی نہ اپنی بات تو ہٹیے نہ. ایک مرتبہ رات دا ٹائم ہے اس عورت نے میرے نبی دی گستاخی کی تھی، میرے نبی دے بارے دے اندر بکواس کیتا ہے، وہ نبی نا صحابی وہ ہوئی بیوی ادا سہارا ہے. گل تے سنو نا، نبی نا جڑے انہوں لے کے ٹری پھر دیے، وہ دے واسطے روٹی پانی دے انتظام کر دی دیئے، وہ دے کپڑے دوندی ہے، لیکن واہ واہ نبی نے صحابی دا اتنا جذبہ میرے محبوب نال اتنی محبت ہے، انہیں رات نو بکواس سنیا ہے دے منہ چو پیارے نبی دے بارے دے اندر، اٹھے غصے دے اندر آ کے پالا لیا ہے، پالا ہے
دے پیٹ اندر ایویں ماریا تے دبایا دبان تو بعد ایویں اچھالیا تے او دے جسم دے دو ٹکڑے کر چھڑے اللہ اللہ اکبر اللہ اللہ میرے پیارے نبی صلی اللہ علیہ وسلم تک بات پہنچی میرے نبی صلی اللہ علیہ وسلم نے فرمایا ایدہ خون رائے گاں گیا ہے ایدہ خون حدرے الغرض میں دست تیرے ہاں میرے پیارے محبوب پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم سارے کہہ دو صلی اللہ علیہ وسلم میرے پیارے نبی صلی اللہ علیہ وسلم دے صحابی ایک بندے دے بارے دی اندر جناب قاضی ایاز نے رحمت اللہ علیہ نے لکھیا ہے نا ابو کانے او دا نام او دی تحریر لکھی اپنی تحریر ابو کانے لکھدا ہے کہندا ہے میں محمد صلی اللہ علیہ وسلم دے بارے دے اندر ہاں جی جناب ویکھیا او جناب ابو کانے کہندا ہے میں اپنے پیارے جناب رسول صلی اللہ علیہ وسلم دے بارے اندر اپنی ابے نو بکواس کر دیا ویکھیا گستاخی کر دیا ویکھیا کہندے نے برا کہندیا کویا میرے نبی نو جدو میں اپنے پیو نو ویکھیا میرے تو برداشت نہ ہویا میں اودے ٹکڑے کر چھڈے اللہ عین با سقفو اخذو وقتلو تقتیلا قرآن نے حدائی نو کا چڑیاں نے ایک گستاخان رسول جتھے کتھے مل جان جتھے بھی مل جان جہان کو پالو این باس قفو اید بعد اخذو پکڑ لو وقتلو تقتیلا اور انہاں نو قتل کر دیو انہاں دے ٹکڑے کر دیو میرے پیارے نبی صلی اللہ علیہ وسلم دے صحابی جناب دیکھو پیارے نبی نو اے بات جدوں ملی اس بات دا علم ہے حضور تے بات نہ گوار نہ گزری پھر یہ یہودی اے نہ واقعات تو بعد سہم گئے یہودی اس تو بعد سہم گئے پہلے تے بڑے اکھڑے ہوئے سن پیارے نبی دی گستاخی جدوں مرضی کر دیندے سن کیوں جی اکھڑے ہوئے یہودی عیسائی کیوں جی پہلے بڑے اکھڑے ہوئے کیوں جی لیکن جدوں ممتاز قادری نے ایہو جے ملعون نو ستائی گولیاں جلے لنگائیاں پھر سہم گئے سارے پہلے بڑے منہ پھٹ سن بڑے بول دے سن کیوں جی ایجنٹ نے نا ایجنٹ نے نا انہاں دے غلام نے نا اے لوگ اللہ اکبر اللہ اللہ حکومت دے نشے دے اندر کیوں جی حکومت دے اپنے پروردہ اپنے آقا ہاں جی او دی غلامی دا حق ادا کر دیا ہویا نمک حلال بننا چاہندے نے نا اپنے ہاں جی اوباما امریکہ ناروے ڈنمارک انہاں ملکاں دی غلامی دے اندر اے میرے نبی صلی اللہ علیہ وسلم دے بارے چ بکواس کر دینے اور لوگو کوئی اے جڑے چندہ کٹھیاں کرنے والیاں سو تنظیمہ نہیں لڑیاں ہاں جی تنظیمہ نہیں لڑیاں پیسے کٹھے نہیں کیتے کیوں جی او کوئی جوانی او دی سکورٹی تے انہوں نے جناب کیتا ہے ہاں جی پابند سکورٹی کرنی ہے انہیں آکھیا میرے آقا دی دیکھو جو جا بھی مسلمان ہے پاوے رائز ذرہ برے برابر رائز ذرہ برابر وچ ہوئے او دے جناب ذرہ برابر ایمان ہوئے او دے تے گل برداشت نہیں ہوندی انہیں کیا میرے آقا او جڑی عورت نو سلمان تصیر نے چھڑایا سی نا اور کالا قانون آکھیا سی تے او انہیں کیا جی او او تے گستاخی کرن والی تے چھٹ گئی کالا قانون کہن والا اینو ہاتھ ہی نہیں پاندا قانون انہاں دے کالے اپنے ہی نے کیوں جی ہیں جی ہاتھ کالے دل والے ہیں جی کسے قانون دے تے عمل کروا سکدے نہیں لہذا ہیں جی انہیں کیا میرے تے جین دا فائدہ کوئی نہیں جی میرا وس وی چلدا ہے کہ نبی دے گستاخ دے وچو ستائی دیاں ستائی گولیاں دا پریسٹ لگاواں تے پھر میں نہ اینو مارا جہنم نہ رسید کرا تے میرا بھی جیون دا کوئی حال اللہ اللہ اکبر اللہ اللہ میرے پیارے بھائی یہودی سہم گئے کیوں جی اس ان واقعات تو بعد یہودی حتیٰ کہ یہودیاں نو معاہدہ کرنا پیا معاہدہ سمجھ دیو نا تحریری معاہدہ کرنا پیا کہ آئندہ پیارے محبوب دی شان اندر کوئی یہودی گستاخی کرے گا یہ معاہدہ ہونا ہی ہونا کیوں جی یہ معاہدہ ہوئے گا بالآخر ہوئے گا ہن بھی ہوئے گا یہ معاہدہ کیوں جی
پھر جان چھٹے گی پھر مرنو بچن گے کیوں جی جنی دیر تک معاہدہ نہیں ہوئے گا گستاخیاں ہوندیاں رہن گیاں تے گستاخاں نو جہنم واصل کیتا جاندا رہے گا انشاءاللہ اللہ دے فضل نال پھر جدو جناب ایتھوں تک بات پہنچی تے پھر جناب ہن جی پیارے نبی صلی اللہ علیہ وسلم ہن جی جدو وقت آیا آئے دے بعد وقت آیا میرے نبی جس شہر دے وچوں مجبوراں میرے نبی مجبور ہو کر کے نکلے نے مجبوراں میرے نبی نکلے نے اس شہر نو اللہ نے او دی فتح بغیر لڑائی دے عطا فرما چھڑی مکہ دے اندر جدو میرے نبی فاتح دی حیثیت نال داخل ہوئے لا تصریب علیکم اليوم اعلان ہو گیا اج کسے نو کچھ بھی آکھیا جائے گا مواخذہ کسے دا بھی نہیں کافر مشرق عیسائی ہندو کوئی بھی کیوں جی کسے نو کچھ کیا جائے گا نہیں مگر گستاخاں دے بارے دے اندر اللہ اکبر اللہ اللہ اس اعلان تو بعد وی چند لوگ انج دے سن جنہاں دے بارے اندر حکم آ گیا ہے قرآن دا کہ اینما ثقفوا اخذوا وقتلوا تقتیلا جتھے بھی مل جان انہاں نو پھڑ لو تے انہاں دے ٹکڑے کر دیو قتل کر دیتا جائے انہاں نو قتلو تقتیلا قاتلا یو قاتل لڑنا ہویا کردا قتلا یعنی کاف دے اگے الف آ جاوے تے لڑنا اگر قتل آ جاوے تے قتل کرنا قتلو قاتلو نہیں آکھیا لڑو نہیں بلکہ قتلو انہاں نو قتل کر دیو ٹکڑے کر دیو حکم جو آ گیا ہے نا ہاں جی انہاں لوکاں دے جناب جڑے اس حکم دے اندر آئے اس حکم دے تحت جنہاں نو قتل کرن دا آکھیا گیا ہے انہاں دی تعداد تقریباً 15 سی نا ابن قتل پہلے مسلمان ہویا بعد اندر مرتد ہو گیا ہے مرتد ہونے دے بعد یعنی جناب جن پیارے نبی صلی اللہ علیہ وسلم دی تحمید کردا میرے نبی دی گستاخی دے بارے اندر اشعار پڑھدا اپنے اشعار لکھ کے باندیاں نو دیندا لوڈیاں گان والیاں نو انہاں نو دیندا اور جناب او کوئی گانے سناندیاں اشعار سناندیاں ہن فتح مکہ دے وقت تو کعبے دے غلاف دے اندر لپٹ گیا ایدے تو علاوہ انہیں کہ اج بچت نہیں ہے اللہ اکبر انہوں پتا سی نا معافی عام ہوئی ہے لیکن گستاخ رسول واسطے معافی دا قانون ہی رجکت ہو گیا جڑا معافی کرے نا آکھے میں ساری دنیا دے سامنے معافی مانگ لینا سوال ہی پیدا نہیں ہوندا معافی دا قانون ریجیکٹ ہے کیوں جی کوئی دنیا دی طاقت گستاخ رسول نو معاف کر سکدی ہزار واری معافی منگے سو واری منگے اونوں معافی نہیں بس او دا انجام او دے ٹکڑے ہی نے اون جناب قتل کرنا ہی ہے او دا انجام ادھر ویکھو غور نال بات نو سنو کلی کلی بات سے نشین کر لو اللہ اکبر اللہ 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 اے جناب گستاخی کردا ہے کعبے دے غلاف دے اندر لپٹ گیا ہے نا پیارے نبی صلی اللہ علیہ وسلم نو دسیا گیا فرمایا اے قرآن دی ایت سمجھے نہیں انہاں لوکاں دے بارے اندر نہ دروئیے اینا ما سقفو اخذوا وقتلوا تقتیلا فرمایا جتھے بھی مل جان جتھے بھی پالو پھڑ لو تے مار دیو فرمایا انہوں اتھے ہی کعبے دے غلاف دے اندر لپٹے ہوئے انہوں قتل کر دیو لا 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 جی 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 غتب ابو ہریرہ رضی اللہ تعالی عنہ جی کہندے ہو حدیثاں پڑھان والے بس جمعے پڑھانے والے صرف تقریریں ہی کر سکدے نے ابو ہریرہ حافظ حدیث محدث پورے محدث نے نا حضرت ابو ہریرہ اور سعد بن حریص نے دوواں نے اس بے ایمان نو کعبے دے غلاف چلیٹے لپٹے ہوئے نو قتل کر دیتا ہے سمجھ آئی بات جی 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 نظر بن حارس اور عقبہ بن ابی معیط نو قتل کر دیتا گیا جنگ بدر تو بعد چند قیدی جدے سن جنہاں نو فدیہ لے بغیر احسان کر کے چھڑ دیتا گیا سی انہاں دے اندر ابو عزہ عمرہ نامی بندہ ہے نا جی جناب اپنے اشار دے اندر پیارے نبی صلی اللہ علیہ وسلم دی ہجو کردا ہے میرے نبی صلی اللہ علیہ وسلم دی توہین کردا ہے میرے نبی دے صحابہ دی گستاخی کردا
دائے اور جناب اے بدبخت او جناب اے ایسا بدبخت مکہ پہنچیا مکہ پہنچیا ہے تے کہن لگا یعنی پہلے مسلمانوں کے مرتد ہو کے دوبارہ مکہ چلا گیا ہے مکہ جا کے کہندا ہے میرا تے محمد تے جادو چل گیا ہے صلی اللہ کہندا جادو چلا کے آ گیا بچ نکل آیا بچ کے آیا میں تے جادو کرے آندا محمد صلی اللہ علیہ وسلم تے آپ نے تے نرمی کر دیا ہویا کہ شفقت کر دیا ہویا چند بندیاں نو جناب انہاں کول کچھ نہیں ہم نے فرمایا شاید انہاں بندیاں چ کوئی مسلمان ہی ہو جاوے کیوں جنم دی اگ تو کنے ہم درد نے پیارے محبوب پیغمبر جی فدیہ نہیں تے انہاں نو رہا کر دیتا گیا ہے اللہ اکبر لیکن وہ کہندا ہے میں تے جادو کر آیا محمد صلی اللہ علیہ وسلم تے کہندا ہے بچ نکلیا بچ اللہ اکبر اللہ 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 پھر حسب سابق یعنی پچھلی روایت دے مطابق کپڑے شار دے اندر پیارے نبی صلی اللہ علیہ وسلم دی ذات اقدس نو تنقید دا نشانہ بنا لگیا اور جنگ احد اندر گرفتار ہوا ہے ہیں جی جناب پیارے نبی صلی اللہ علیہ وسلم کوڑے لے آندا گیا آپ نے فرمایا اس بندے نو قتل کر دیو یہ گستاخ ہے کیوں جی اگر گستاخی نہ کردا شاید پھر چھڑ دیتا جاندا کیوں گستاخ رسول واجب القتل ہے اللہ اکبر اللہ اللہ مگر یاد رکھو میرے تیرے پیارے محبوب پیغمبر جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم دے چچا زاد حضرت عبداللہ بن عباس فرماندے نے کہ میں اقما ایک عورت ہے جیڑی یزید بن حسن الختمی دی بیوی ہے پیارے نبی صلی اللہ علیہ وسلم دیا گستاخیاں کر دیئے اور جناب بے اسلام دی تکذیب کر دیئے اسلام دے اندر عیب نکال دیئے کیڑے نکال دیئے ویکھے اینا دا اسلام ویکھے اینا دا اسلام لئی پھر دینے یعنی اسلام دے اندر کیڑے نکال دیئے پیارے نبی دے خلاف لوگانوں جناب ابھار دیئے اور لوگان دے سامنے جناب اپنے گانے گاندی پھر دیئے اس عورت نو اللہ اکبر اللہ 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 میرے پیارے پیغمبر جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم نے اس عورت دے بارے دے اندر فرمایا آپ نے فرمایا کہ اس عورت دی کون خبر لوے گا اس عورت نو کون پوچھے گا حضرت عمیر بن عدی الختمی عرض کر دینے لب لبیک یا رسول اللہ لبیک یا رسول اللہ لبیک یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم انا سونے حاضر میں دی خبر لواں گا اے صحابی رسول حضرت عمر نے انہوں قتل کر دیتا ہے میرے پیارے نبی صلی اللہ علیہ وسلم نے لوگاں نو فرمایا ہے اگر تسی لوگ کسے ایک جب بندے نو ویکھنا چاہندے ہو جس بندے نے رسول اللہ دی غیبی مدد فرمائی ہے تے عمر نو ویکھ لے اللہ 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 جی میرے پیارے بھائی اللہ اکبر اللہ سونے بات سن ذرا تفصیل میں اگلے جمعے عرض کراں گا آج خلاصہ جا بیان کر کے تحفظ نموس رسالت دا پارٹ 2 انشاءاللہ گستاخ رسول کی سزا سرتن سے جدا سرتن سے جدا یہ اگلا جمعہ میرا آ رہا ہے ادھر ویکھنا ذرا غور نال بات نو سنیا جی تھوڑی جی میں تاریخ دس دواں میرے 2-4-5 منٹ بلکہ 10 منٹ بکایا نے میرے کول ٹائم جڑا نا 7-8 منٹ ہاں جی بکایا زیادہ تھوڑے تو تھوڑا بھی جناب ادھر ویکھنا اللہ اکبر اللہ انگریز دے دور اندر تحفظ ناموس رسالت دا کوئی قانون نہیں سی لیکن راجپال جیسے بدبخت شخص نے جدو پیارے نبی صلی اللہ علیہ وسلم میرے پیارے محبوب پیغمبر جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم دی گستاخی دی اندر رسوائے زمانہ ایک کتاب لکھی اور جذبہ حب رسول صلی اللہ علیہ وسلم دی اندر ڈبے ہوئے ایک نوجوان نوجوان نے ملعون راجپال تے کئی قاتلانہ حملے کی تیرے لیکن ہر حملے دے چو بچ جاندہ سی ہے جی بالآخر غازی علم دین شہید رحمت اللہ علیہ دے ہتھوں اپنے انجام نو پہنچیا ہے انگریز حکومت نے جناب اونا دنا دے اندر ایدی مذہبی رہنماواں دی عزت اور ناموس واسطے ایک قانون بنایا ہے اور 1927 دے اندر تعزیرات ہند دے ناتے اور 295 الف دا دفعہ نمبر 295 الف دا اضافہ کیتا گیا ہے اور 1962 دے اندر تعزیرات پاکستان دے اندر توہین رسالت دی سزا 21 سال قید اور جرمانے دی سزا دی تجویز ہوئی ہے مگر ضیاء الحق
الحق مرحوم رحمت اللہ علیہ نے، مگر ضیاء الحق جنرل ضیاء الحق مرحوم دے دور اندر ہیں جی اے عمر قید یا سزائے موت دعا چو ایک دی سزا مقرر کیتی گئی ہے، مگر اس وقت دی شرعی عدالت نے انہیں کیا عمر قید نہیں جڑی قرآن سنت دے مطابق کیوں پاکستان اسلامی جمہوریہ پاکستان ہے، اسلام دے خلاف دے کوئی قانون پاس نہیں ہو سکدا، لہذا ہیں جی او دے واسطے قتل ہی ہے، پھانسی ہے، شرعی عدالت دے مطابق سزا موت ہی ہے، مشرف دی حکومت دے اندر ہیں جی غیر مسلم حکمرانہ دے شدید دباؤ دی بنا تے انہیں روشن خیالی دی آڑ دے اندر اس قانون دے اندر ترمیم کرنا چاہی، مگر فدایان رسول صلی اللہ علیہ وسلم دے شدید احتجاج اور غیظ و غضب دی وجہ کر کے اس قانون دے اندر اس بنا تے ترمیم تو خوف زدہ رہے، اگر خدا نہ خواستہ ہیں جی امریکی حکام اور یورپی ممالک دے شدید دباؤ دی وجہ کر کے ساڈے حکمران اے دے اندر ترمیم دا فیصلہ کر لین، یا مقدس قانون نو کالا قانون کہنے والے سلیمان تاثیرہ نو پھانسیاں نہ دینگے تو غازیان اسلام محبان رسول صلی اللہ علیہ وسلم آقا دو جہاں حضرت محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم دی عزت اور حرمت واسطے ہن جی قربان ہونے واسطے ہن جی غازی علم دین شہید عامر چیمہ ممتاز قادری شہید اور جناب انہاں دے نقش قدم تے چل دیا ہویا توہین رسالت دے مجرمانو اپنے ہتھاں نال جہنم واصل کرنگے انشاءاللہ اللہ دے فضل نال۔ میرے پیارے بھائیو سنو، اگلی بات سن لو، سانو امریکی غلاماں دا علم نہیں، امریکی غلاماں دا علم نہیں، ڈنمارک اور ناروے برطانیہ جرمنی دے بوٹ چاٹنے والے ان یورپ دے غلاماں دا، ان زر خرید غلاماں دا علم نہیں، بلکہ ساسی تے جاننے آ غلامان مصطفیٰ نو، اسی کنہاں نو جاننے آ غلامان مصطفیٰ نو جاننے آ، جنہ دا بقول شاعر عقیدہ اے ہے کہ جب تک نہ کٹ مروں خواجہ بتہا کی حرمت پر، جب تک نہ کٹ مروں خواجہ بتہا کی حرمت پر خدا شاہد ہے کامل میرا ایمان ہو نہیں سکتا۔ اللہ اکبر، علامہ ساجد میر تیری عظمت رو میں سلام کرنا، کیا اللہ اکبر اللہ، انہوں نے کیا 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 کہا کہ ہم نے مشرف کے خلاف شریعت اقدام کو کی مخالفت کی، اور آج ہم شہباز شریف اور نواز شریف کے بھی خلاف شریعت اقدامات کی مخالفت کرتے ہیں۔ او پتا دنیا والے، او شاید تو انو پتا نہ ہوئے، اے او مرد کلندر ہے، پورے پاکستان دے اندر مشرف دے دور اندر انہاں دے خلاف ووٹ دینا تے بڑی دور دی گل، کوئی سیاسی یا مذہبی کارکن انہاں دے خلاف سا وی اونچا نہیں لیندا سی، کیوں جی پتہ ہے نا تہانوں، لیکن او دے دور اندر حضرت علامہ ساجد میر امیر مرکزی جمعیہ پاکستان اللہ دے فضل نال انہاں نے اعلان کیتا، اور پورے دے پورے پاکستان چو جنرل مشرف دے خلاف اکو ہی ووٹ نکلیا سی، او ووٹ علامہ ساجد میر حافظہ اللہ تعالی دا سی۔ یار گلنا کرنی آسان نے، کیا جی ہن بڑے بڑے گیا دیر او جھوٹی اتنی، او جڑے غلام ہون، جڑے ایجنسیاں دی پیداوار ہون، ایجنسیاں دے زر خرید غلام، کوئی امریکہ دا غلام ہوے، او انہاں دی جرت نہیں انہاں دے خلاف، اے جماعت ایک مذہبی جمعیت اہل حدیث، ایسی جماعت ہے اللہ دے فضل نال، کوئی انہاں تے ابجیکشن نہیں، کوئی کسے دے غلام نہیں، کوئی کسے تو پیسے نہیں لیندے، کیوں جی، اور کوئی کسے دے نال گٹھ جوڑ نہیں، اللہ اکبر، شریعت دی حامل مرکزی جمعیت اہل حدیث پاکستان اللہ دے فضل نال نو اپریل نو پوری صوبائی ڈویژنل کانفرنس ہو رہی ہے، اے دے اندر کلے کلے بندے نہیں جانا، اللہ دے فضل نال انشاءاللہ قافلے دے قافلے جان گے، کیوں بھائی اسی اللہ دے فضل نال حق حق با
بات دو للکارنے والے دا ساتھ حق بات تے جناب ارنے والے دا ساتھ اور بڑے بڑے طاغوتاں دے خلاف اپنا بوسٹ کاسٹ کرنے والے دی حمایت دے اندر انشاءاللہ اللہ دے فضل نال اسی اوتھے پہنچاں گے مغرب تو پہلے پہلے اٹھے پھر رات تک پروگرام رہے گا پورے ملک دے جید علماء خطاب کرنگے ادنا طالب علم بھی اتھے ہوئے گا میزبانی دے سلسلے اندر ہاں جی بڑے بڑے علماء دی میزبانی کر دیا ہویا میں صرف اتنی بات آکھنا کہ سینکڑے لوگ میرے پیارے بھائیو سینکڑے لوگاں دا قاتل ہاں جی قرآن پڑھنے والیاں بچیاں نو زندہ جلا کے سمندر با کدی زندہ نہیں رہ سکدا سوریاں ہاں جی علامہ اقبال نے غازی علم دین شہید دے جنازے تے آکھیا سی اسی لوگ گلہ ہی کر دے رہے ہیں لوہاراں دا منڈا بازی لے گیا اے اللہ اللہ اکبر اللہ ہن میدان سجے گا بولو میدان میدان سجے گا انشاءاللہ الرحمن میدان لگے گا نہیں سجے گا غلامان یارب اور غلامان مصطفیٰ صلی اللہ علیہ وسلم دے درمیان انشاءاللہ میدان لگے گا سجے گا غلامان یارب اور غلامان مصطفیٰ دے درمیان ناموس رسالت دی خاطر مال اولاداں اپنے لہو آخری قطرہ بہا دینے والے بالآخر جت جان گے انشاءاللہ جیت غلامان مصطفیٰ دی ہوئے گی اللہ دے فضل نال انشاءاللہ اگلے جملے دی وضاحت کرانگا حرمت رسول پر جان بھی قربان ہے ہاں جی اے سبق حفظ کرن واسطے دسو بھی